والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھئے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ جدوں نظرے کرم ہووے تے بیڑے پار ہوندے نے جانے میں نہیں موبائل نہیں کرنا حسین ابن علی دسیا لٹا کے گھر دکھر سارا حسین ابن علی
दस्या लुटा के करदा घर सारा रजा जे यार दी होवे कतों इनकार होंदे ने रजा जे यार दी होवे कतों इनकार होंदे ने सवारी लई जिसनों मिलन कांधे मुहम्मद दे इनू कहंदे ने सरदारी ते इंज सरदार होंदे ने। क्या बात है माशाअल्लाह सुभान अल्लाह क्या बात। हुजूर दिन राती सब तो ज्यादा उम्मत वास्ते दुआ फरमाते सन। अम्मा जी आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु ताला अन्हा की थी या रसूलल्लाह हर नबी नूं अल्लाह ताला एक दुआ अता करदा है गिफ्ट के तौर पर तो अनवी अल्लाह अता की थी। हुजूर ने फरमाया हाँ। तो अम्मा जी फरमाती हैं सोने दुआ मंगो अल्लाह तुहानू बेटा अता फरमाए। तो हुजूर ने फरमाया आयशा मैं वो दुआ बचा के रखी। सोने वो दुआ किस वास्ते बचा के रखी? फरमाया मैं जदों हशर दे दिहाड़े मेरे गुनाहगार उम्मतियां अपने गुनाहां दी वजह तो दोज़ख जान लगना मैं उदों मंगनी है भई अल्लाह इन्हां जन्नत। सारा आपको समझ आई कि ना? अल्लाह अकबर। इमाम कुशैरी ने इसमें लिखा और क्या कमाल दा लिखा। अल्लाह अकबर। गुनाहगारा गरीबां लई दिने राती दुआ करनी। गुनाहगारा गरीबां लई दिने राती दुआ करनी। इनू कहंदे ने गमखारी ते इंज गमखार होंदे। मोहतरम हाज़रीन आप सब नू अल्लाह ताला बरकत व जज़ाए खैर नाल नवाजे। ये मोबाइल वाला इश्तिहार में दिखाओ है वो बेटा। आपने बड़ी कोशिश फरमाई। हर बंदे दा वक्त बड़ा कीमती है कि हर बंदे दी बड़ी मसरूफियत है। अजकल तो जिन्हां नूं होर कोई मसरूफियत नहीं फेसबुक की मसरूफियत जाती नहीं। जिन्हें शफकत की है थोड़ा जिहा चिर बंद करके तो साडी गल भी सुनते हैं उन्होंने मेहरबानी बनती। महफिल मिलाद शरीफ और ख़त्म पाक मोहम्मद अयात हंजरा मरहूम रिहायशगाह साजिद अली। अच्छा जी कारी मोहम्मद अब्बास साहब ते बहुत सारे थले नाम लिखे ने। अल्लाह ताला इन्हां सारियां दोस्तां नूं हंजरा बरादरान नूं जज़ाए खैर अता फरमाए। ठीक है आप सब ने बात मैं कर रहा था कि बड़ा मसरूफ वक्त चू वक्त निकालिया ते मैं कोई भाई बैठा आप गल्ला नहीं करनी बैठे रहने। आप सब ने मैं एक मजमून ज़हन में रखना जिहड़ा तुहानूं सुनाना है। एक मजमून है जिहड़ा मैं तुहानूं सुनाना चाहना इस नीयत ते
بھائی اگر تسی مضمون سن لیندے ہو میرے کو تو انشاءاللہ اس مضمون دے سنن نال ایک تہاڈا مائنڈ سیٹ بن جائے گا، ایک کنسیپٹ بن جائے گا تے دھیان تے توجہ شرط ہے ایویں اتو نہیں لنگڑی پر تہاڈا دل ہوے تقریر اجدی ہونی ہے میں اگاں لنگ جانی ہے تے اسی مڑ اٹھ کے اپنے گھر تے تقریر اپنے گھر ہی نہیں، آپ نے انہوں سمجھنا ہے، نتیجہ کڈنا ہے، اینڈ کڈنا ہے کی گل اج کی سیکھیا یہ آپ کی توجہ ہونی ہے، آپ کی توجہ میرے آگے نہیں کیونکہ تو ساؤنڈ میں ٹائم دکھایا ہے میں ان تیرے تو آنکھ نہیں جانے من چاہنے من جو آنا میں کوئی جات ٹائم لایا ہے منہ دا پہلے حال ویکھا تو داڑھی منا منا کے کی کر چھڑا یہ جانے من بھائی جے تے داڑھی منایا سون لگ دئی تے مینوی دس داڑھی منایا جی بندہ بڑا سونا لگتا ہے تے مڑ سانوی دس اسی تے ان کوئی دسیے ساریاں تو سونے کائنات رسول اللہ چہرے تے سنت تے جیسے سونے ویک کے عورتاں اپنے ہاتھ کاٹ لے حضرت یوسف علیہ السلام انہوں نے چہرے تے بھی داڑھی منایا یوسف علیہ السلام ایڈے سونے آئے بے بیبیاں ویک کے اپنے ہاتھ کاٹ لے آئے تیانیاں وقتان ایدیہن وقلنا حاشا للہ ما ھذا بشرا ان ہوا الا ملک کریم تو ویک کے آندیاں یعنی ایڈا سونا بشر تے ہو ہی نہیں سکتا ہے کوئی فرشتہ ہے یہ مطلب ہویا داڑھی نال حسن گھٹدا اے مڑیس تو ہی کر دے نا داڑھی منا کے بندہ ذرا بابو شابو منڈا شنڈا بان کے روے جس لئے بندہ بڑھا ہو جائے مرداڑی منایا وہ منڈا نہیں بنتا بے شک سر دے بھی لوا چھٹے منڈا نیس بننا عمر گزر جائے تھے بھائی صاحب وہ دا کوئی علاج کائنات اچاج تک نہیں بڑھے عمر ایسی چیز ہے جڑی گزر جائے تو دوبارہ واپس نہیں آ سکتا خیر اپنے مضمون وال توجہ کریے ایتھو موڑ تو گال جیڑا نال بے جائے وہ توڑا پڑ جائے گال ساری موڑ بیچی ہے تو موڑ کو ساری گالوں دے اٹھے پھیل دی جائے بھئی بعد سنگی انہاں نہ کھئے نا بھئی نماز پڑھو پتہ نہیں شاہ جی بے تو اڈی گال مان لینا پر میں کوڑ کڑا لسی مارنے ہوں دے لے جھوٹ بولنے ہیں موڑ ساڑی نماز دی کھڑی آپ نے سمجھ آگئی میری گل او بھائی صاحب آپ داڑھی رکھ لو شاہ جیسی اردو داڑھی آندے ہو رکھ لو اسی فلم بھی بیک لی اردو داڑھی رکھی ہو اردو فلم بیکھی ہو تو شاہ جی کوئی اجے سان تو بھائی صاحب اس کونسپٹ تے جتنیاں مثالاں بھی دئیے گل اتھی مکڑی ہیں بھائی اگر بندہ گناہ کرے تو کیا اس دی نیکی قبول نہیں سوال ہو نہیں بنے ایک بندہ گناہ کرتا ہے تو کیا اس دی نیکی کوئی نہیں قبول ہونی مطلب گناہ کرے بندہ تو تے لکھی جائے نیکی کرے تو وہ نہیں لکھی چلو میں تو سمجھا لیا گا تھوڑی جی اور ہمت کرو ایک بندہ فلم پہ بند ہے اذان ہوئی اسو چھڑ دیتی ہے میچ پہ بند ہے اسو چھڑ دیتا ہے تو جا کے وہ نماز پڑھی آپ یہ دسو فلم لکھن دا گناہ تے لکھی گیا تے نماز دی نیکی لکھی سی کہ نہیں شکر اللہ تقریب وان سمجھ آگئی ہے میں میں گھنٹہ لاما گا لے گئی یہ سمجھ شکر ہو گیا بہترین ہو گئی یہ مطلب ہے بھائی گناہ کرن نال نیکیاں تواڈیاں اے نہیں وہ کرنا منع ہو گئی ہیں مڑتے اللہ نماز معصومین تے فرض کردہ سی تے ہی گناہ گا اللہ معصومہ تے نماز فرض نہیں کیتی گناہ کرنا نہیں تے نماز فرض کیتی ہے توجہ ہے میں شوگر ہے میں ڈاکٹر کو گیا میں شوگر ہے جی ڈاکٹر میں گولی لکھ دیتی ہے بات تو کھانی کیوں کہ کھاندہ رہے ہوں تے نال شوگر گھٹی راسی گولی کھاندہ رہے ہوں تے شوگر گھٹی راسی اے جائیں سان بڑھایا ہے ان پتہ سی میرا مالک جو ہے بین دے وچ گناہ کرن دی صلاحیت ہے اس گناہ کرنے نے اس نال نماز لکھی ہے بے پڑھدہ رہی گناہ مٹھے راسی کوئی نیکی بھی ہوئے نماز دا نام پہ لینا روزہ رکھے حج کرے حضور سرکار دی واضح حدیث ہے ان الحج یہدم ما کان قبلہ جیڑا بندہ حج کرے وہ دے پچھلے جتنے گناہ ہون اللہ معاف کر سکتا
ہجرت پہلے گناہ مٹا دیندی ہے، اسلام پہلے گناہ مٹا دیندا ہے، اور حج پہلے گناہ دے باویں جتنے ہوں اون دے کھلواڑے لگے ہوں گناہ دے، گڈیاں نہیں کی ہونا تے حج کر لوے تے اللہ دے نبی دی پاک زبان وچ نکلے اللہ تعالیٰ او دے پچھلے گناہ معاف کر کے انہیں انج کردا ہے راجا کا یومن والدت امہ، میرے نبی فرمایا جدو حج کر کے پیچھے آوندا ہے انج ہوندا جی میں اودی ماں ہن جمے، جدو سائیاں انج آکھیا پچھلے مٹ جاندے دس بھائی اتنے اللہ سونے نال جنگ لینی ہے میں کیوں چھڈے وہ مہربان ہے مالک ہے اپنے بندیاں نال پیار کرتا ہے توبہ کرن تو چھڑ دیندا تو عزیزوں اور ساتھیوں کانسیپٹ یہ پیش کرنا تھی کہ جڑا آپ اس کانسیپٹ تے لگ کے دور ہو جاندے ہو نا مایوس ہو جاندے ہو ساڈے والی جی گل کوئی وہ مایوس ہونا ایک کانسیپٹ غلط ہے۔ بنی اسرائیل دے ایک بندے دا واقعہ بخاری شریف وچ لکھیا ہے کہ انہوں نے 99 قتل کیتے تھے، انہوں نے کسی عیسائی راہب کو مسئلہ پوچھا، عیسائی سی میں میری بخشش ہے میں 99 بندہ ماریا ہے، انہوں نے آکھیا کوئی نہیں، اس کو غصہ آیا مایوس ہویا کاوڑ چڑی اس راہب نے قتل کر تے 100 کر کے مڑ کسی عالم کو پوچھے کہ میری بخشش کوئی ہو سکتی ہے میں 100 بندہ ماری بیٹھا ہوں، یہ بندہ قتل تھوڑا جرم ہے۔ اللہ قرآن فرماندا ہے جس بندے ایک بندے نے قتل کیتا فکانما قتل الناس جميعا، اس نے پوری انسانیت قتل کر دی، ایڈا بڑا جرم ہے قتل کرنا کسی وہ 100 کیتا ہے۔ مسئلہ پوچھے عالمی دین تو کہ میں 100 بندہ قتل کیتا ہے اور میں کدے جاواں، انہاں آکھیا وہ جڑے پنڈ رہندا انہوں نے فرمایا اخرج من هذه القرية الخبيثة الى قرية الصالحة، جڑے برے پنڈ وچ ترانے نہ پنڈ چھڈ اس پنڈ دا چونکہ ماحول گناہ والا سی، انہوں نے فرمایا اخرج من هذه القرية الخبيثة، اس برے ماحول چوں نکل الى قرية الصالحة، اس اللہ دے ولیاں دے نیک ماحول ٹر جا، اللہ تیرے تے راضی ہو کے معافیاں دے دے۔ گل نہیں سمجھ آئیے کہ نہیں؟ ہوں اس جدو گل سن لی باجے بوا تے لتھا ہے معافیا اس گھروں جیڑی کوئی تھگڑا ٹاکی لینی ہے، تھگڑا ٹاکی سجنے ہاں پنجابی اپنی بولی وچ اس او لئی تے او ٹر پیا، جدو او ٹریا اس ایتھوں پنڈی جانا سی فار ایگزامپل یہ او ٹریا تے راہ وچ اون موت آ گئی، جدو اون موت آئی او مرن لگا تے جدو جان لین لگے بندہ چنگا ہو تے فرشتے چنگے آندے جنت والے ان لے جائیے جنت تے جے برا ہوئے تے دوزخ والے فرشتے آندے بھئی ساڈی پارٹی دا بندہ ہے نا سی لے جائے، او جدو مرن لگا تے دوویں پاسوں فرشتے آ گئے، حضور سائیں فرماتے نے فاختصمت ملائکۃ الرحمت و ملائکۃ العذاب، عذاب والے تے رحمت والے فرشتیاں دا جھگڑا اودی لاش تے ہو گیا، انہاں آکھیا اساں نہیں جانا 100 بندہ قتل کیتا ہے تو جنت والے آکھیا بھائی 100 ہی قتل کیتا پر ویکھ منہ کی دئیے دا تے جاندا کی دے باس اللہ ملکن، اللہ نے ایک فرشتے نے بھیجا بجا انہاں فرشتیاں دے وچ فیصلہ کریا ججمنٹ کر، فرشتہ آیا تو اس دوہاں گھراں دیاں گلاں سنیاں، اس آکھیا بھئی جتھوں ٹریا ہے تے جتھے جانا تسی پد کچھ لو معاف کر لو فاصلہ، جے اپنے پنڈ وہ جڑا برا پنڈ ہے ان دے نیڑے تے دوزخ والے لے جاؤ تے جے اللہ والیاں دے نیڑے ہو گیا تے مڑ جنت والے لے جاؤ۔ سر بخاری میں حدیث ہے بخاری میں تے حضور خود بیان کر رہے او جناب جس ویلے وہ فاصلہ ماپن لگے وہ جدو وہ مڑو جس طریقے نال بھی ماپ دے پہ ہے اللہ دی قدرت نے ویکھیا کہ بندہ اپنے پنڈ دے نیڑے پہ ہوتا ہے تو فیصلہ یہ ہویا سی اس بندے فرشتے کیتا سی بھائی جے وہ اپنے پنڈ دے نیڑے ہوئے دوزخ والے لے جاؤ تے جیڑا وہ پنڈ سی نا ولیاں والا اللہ اس پنڈ دی زمین نو حکم دیتا بے تھوڑا جہا اڑے رہے اس پورے بستی نو اللہ پاک کھچ کے پورا اس گناہگار دے نیڑے چ کیتا ہے، اللہ پنڈ پورا ٹوریا ہے اس بندے آستے جیڑا اجے اس پنڈ اپڑیا نہیں صرف توبہ کر کے ٹوریا ہی ہوتے۔ میرے بچے نے گل سمجھ آج بندے آنے ہیں بابے تے شہی کوئی نہیں، میں کہا جی بابے کو اپڑے ہی نہیں
اج راہ تے اللہ تعالیٰ پنڈ پورا نیڑے کر کے آکھے اورا نیڑے ہو جاؤ بندہ دوزخ وچ نہیں جانا چاہیے. اللہ پورے پنڈ نو اس بندے دے نیڑے کر چھڑیا ہے تے فیصلہ نہیں. حالانکہ میرا مالک ہے نا فرشتے نہ آندا بیسی بغیر فیصلے تو جنت دینی ہے تے فرشتیاں بھی کوئی مجال ہے وہ آکھن نہیں جان دینا یا بے انصافی. اللہ فرمایا تہاڈا فیصلہ اوتھے ہی راسی اساں پنڈ اورا کر لیں. تو یہ مطلب کی ہویا؟ یہ مطلب ہے اگر تسی گناہ کر لو ہے بندے ہو تو میں ترکڑی دے چھاپے 2 بنائے جے. جیڑی اللہ ترکڑی درنی ہوندے چھاپے کتنے انہاں دے ایک پاسے دکھینے گناہ دے دوجے پاسے کی رکھینا ہے. اے جانو یہ گل ہے جڑی بندیاں سمجھنی چاہیے. تے وزن نو مالک کرنا ہے سان ایتھے ایک دوجے دے وزن کرن دی کیڑی لوڑ ہے. سان بندیاں دے وزن کرن دا حق نہیں. یہ مالک ہو مالک اپنے بندیاں دے وزن کرنے. تسی تو میں کون فلانا آجدہ ہے فلانا آجدہ ہے فلانا آجدہ ہے فلانا آجدہ ہے. بھائی میں نہیں پسند تے تھوڑا جاؤں گے تو پرا ہو جاواں لیکن وزن بندیاں دے رب بھی کرنے. عزیزان من انہوں میرے اللہ نے قرآن بیان کیتا ہے اور فرمایا قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. بھائی ایدہ ترجمہ کی بندہ ہے رحمت دا میں وگدا تیرا جے ایک قطرہ بخشے میں نو تے کم بن جاندا میرا. آپ کی کیا بھائی صاحب کسی عالم تے سوال کرے آجے کیا بندے عدل نال جنت جا سکدے نے؟ کیا بندے جنت جا سکتے؟ یہ وہ انصاف کرے تو ایک بندہ بھی جنت نہیں جا سکتا. توجہ ہے جی. یہ مالک انصاف کرے میں جی میں اللہ دا ذکر پیا کرنا تے زبان میری خودی دیتی ہے. جی میں آکھا جی لو جی میں تو کدی بھیڑی گال سنی نہیں کرنا نال میں ہر وقت قرآن سننا تو بھی کان تیرے نے ہر شے اطاعت ہو دی. میں تے دا مالک ہی نہیں تے میں پھر کیڑی گل دی ٹیڑھ بنائی بیٹھا. عزیزان من میرے نبی پاک سرکار دی حدیث دا مفہوم ہے کوئی بندہ عدل نال جنت نہیں جا سکتا. سب نے فضل نال جنت جانا ہے. فضل نال جنت جانا ہے. میرے مالکہ دا فرمان ہے بھائی ترجمہ بابیاں کیتا ہویا ہے کہ جے عدل کریں تے تھر تھرے کمبنے اچیاں شانہ والے فضل کریں تے بخشیں جاون میں ورگے مکالے. فضل نال کام بڑھنے پائی ساڑھے عملہ نال کامنے جڑا پار لگا. یہ گل ہی عملہ لی نہیں یہ دیاں فضلہ لی گل. سانو چاہیے دا کیے کہ اسی اپنے آپ نو گناہ ساڑھے کھولو ہو جاندے نے تے نیکیاں اسی کرنیاں نے.
گناہ کرن دا مالک حکم نہیں دیتا، انہاں تو رکن دا حکم کہ تسی گناہ نہیں کرنی، وہ ساڑھے کل ہو جائے تے نیکیاں کرن دا مالک حکم دیتا ہے لہذا وہ ایسا کرنی ہے۔ اچھا یہ تھے ایک مددی گل سنو، نیکی چو سواد نام ہی آوے تو کرنی چاہیے۔ امام غزالی رحمت اللہ علیہ فرماتے نے بھئی پہلی نیکی دھکے نال بھی کروا چھڑو نہ کسے تو اس نیکی دا کمال ہوندا ہے تو اگلی نیکی دا نور پیدا کر دی بندے دے اندر۔ ان کو پڑھنا بیلی ہے تو یہ تو یار چھڑ پر آپ مسجد چلیے، چلیے محفل چلیے تو تساں نیکی بھد کے کرائیے، پر او دا اثر یہ ہونا ہے اگلی نیکی او دی برکت نال ہو جائے۔ آج کل بندے ساڈے بادشاہ نے وہ سمجھتے نہیں کہ دوجیاں بندیاں معصوم ہونا چاہیے، معصوم سمجھ بھئی یہ فرشتیار ہو تو بندہ فرشتیار ہو نہیں سکتا، بندہ فرشتیار ہے۔ آدم علیہ السلام نے اللہ فرمایا میں سونے درخت دے نیڑے نہیں جانا، انجی ہویا جی عزیزہ نے میرا اللہ فرما دے جدو اللہ فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ، اللہ فرمایا آدم تو تے تیری بیوی تو میں جنت جاؤ وَقُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا، جدے مرضی جے کھاؤ تو پیو جنت دے اندر مزے لو۔ بیبیاں بھی سن دیاں پہیاں نے تھوڑی جی گل پہ کرنا بھئی پہلے جڑے فیصلہ ہو گیا بہنہ دیاں ساریاں نہیں مننیاں چاہیے، گل تے سمجھے کیتی ہے اللہ فرمایا بھی اس درخت دے نیڑے نہیں جانا تے مائیر آنکھیا جانا۔ اما ہوا کی فرمایا کیسا اس درخت دے نیڑے جانا ہے، ٹر گئے تے اللہ فرمایا ہن میری جنت ہی چھو تسی نکل جاؤ۔ یہ دا مطلب کی ہویا پہلے دیاڑے فیصلہ ہویا بھئی ساریاں مائیاں دیاں، آج کل کچھ بندے ساریاں مائیاں بابو ساریاں نہیں مائیاں بتیریاں مان لینیاں چاہیے پر ساریاں دا اختیار ویٹو پاور بندے کو ہونی چاہیے۔ جس گھر میں بندے کو ویٹو پاور نہیں نا وہ گھر صحیح نہیں چلتا۔ ویٹو پاور سمجھ جتھے آکھے بن نو تے وہ پھر ساری نو ہو جائے پاویں جتنی پال بننی انہوں آکھے نو تے آکھن ٹھیک ہے جی ہوں یہ نہیں ہو سکتی۔ مرد کو گھر وچ ویٹو پاور ہونی چاہیے، عورتاں فیصلے کرن آج کی پکانا ہے آج کی کھانا ہے ٹھیک ہے، آج کپڑے لیون ٹھیک ہے، مگر یہ کچھ فیصلے ایسے ہوتے ہیں جتھے مرد آکھے نہیں ہے نہیں سکتے وہ مرنے چاہیے۔ تو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نے فرمایا بھی تسی زمین تے ٹر جاؤ، آگئے جدو تشریف لے آئے زمین تے اللہ حضرت آدم نے اور جگہ تے لایا سری لنکا میں اما حوا نو جدے سعودی عرب، پھر اینا دی ملاقات ہوئی اما حوا دی تے حضرت آدم علیہ السلام دی میدان عرفات مکے۔ ٹھیک ہے جی، اے جدو سرکار دی پھر ملاقات ہوئی تو پھر حضرت آدم علیہ السلام رونا تو آپ دن بھی رونا تے رات بھی رونا تے اللہ مر سندہ تے رہی اتنی با اللہ مر انہوں جنتی چکر لیا ہے تے رابطہ ہی چھاڑ دیتا ہے۔ اللہ جنتی چکر لیا ہے پر رابطہ ہو میں ہی کیونکہ اللہ تعالیٰ دی بارگاہ وچونا تو خطا ہو گئی، مگر یہ نہیں ہویا وہ تیرا ساڑی گل نہیں رہی۔ عزیزان من اللہ دا قرآن سنیے، حضرت آدم رون دینے دے فرمان دینے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔
ربنا ظلمنا انفسنا، اے میرے اللہ، ربنا اے میرے رب، اساں اپنی جاناں نال زیادتی کر لئیے، جے تو کرم نہ فرمائے، وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، جے تیری رحمت نہ ہوئی تو رحم نہ فرمایا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ سائیاں گل سن لے، جس بھی آدم علیہ السلام دے پتر غلطی ہو سکتی ہے، پر کنیکشن جدا ہونا چاہیے۔ سن فریاد، سنے فریاد، پیران دیا پیرا، سن فریاد، پیران دیا پیرا، تے میں آنکھ سناواں منور نہیں کوئی، تے میں جیاں لکھ دینو پھول کے دفتر بدیاں والے، تے در تو دھکنا بخشیں دو کہنو۔ اللہ تعالیٰ پیسہ رکھ سنو، حضرت آدم علیہ السلام دعا مانگی اور سن سکھایا یہ ناراض بھی مالک ہو جائے تو بوا نہیں چھٹی دا، پارٹیاں دو ہونا تو نون لیگ چھڑ کے بندہ پی ٹی آئی ٹوڑ گیا، تو پی ٹی آئی چھڑ دے تو نون آل ٹوڑ جائے تو یہ پارٹی کائنات چودے نار دی اور کوئی وہ لا شریک ہے تو مڑو نہ چھڑ کے جانا کیڑے پاس۔ فضائل حاج میں واقعہ لکھیا علامہ زکریا نے، علامہ زکریا سہارنپوری، کہ ایک بندہ اللہ بیت اللہ شریف سے حاضر ہویا تھے، جدو حاضر بیت اللہ شریف میں چوگئے تھے پڑھی دے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ یا اللہ گناہ گارا تیرے بوئے تھے حاضر ہویا، اس نے احرام بنیا تھی تو انہیں پڑھیا لبیک اللہم لبیک تے کعبہ شریف ہوا آواز آئی لا لبیک، کیا ٹوڑ جا پرا اس مڑ بھی آکھیا لبیک، نال ایک بندہ پہ سندا اس آکھیا وہ ابو جو کھیندا پی بلا لبیک تے مڑ کیوں آنا، اس آکھیا موڑے اس تو نہ بیدا اور شریک کوئی نہیں، کوئی ہوندہ تین چھاڑ کے ادھے ٹوڑ جاندہ انہیں بھی آکھے بھی پرا ٹوڑ جاندہ میں اتنے ہی آنا۔ دوبارہ آواز آ گئی، وہ ایڈے سوڑے عقیدے آڑے آ جائے تیرے نہ راضی ہے۔ بندہ کوشش کرے میں اپنے مالک نال ویکھو دل وچ خیال آیا میں گناہگار ضرور ہاں پر آنا تے میرے رب دا ایتھے نہیں ہونا چاہیے، اوتھوں چایا تے چاہ کے تے اچھی جا تے رکھیا میرے مالک دا نا ہے، میں گناہگار ضرور ہاں پر بے ادبی برداشت نہیں ہوندی،
وہ اپنے شراب کے کارخانے تر گئے، اتنے جا کے بیٹھے، تھوڑی دیر گزری تو انہوں نے شراب خانے دے فیکٹری دا بوہا کھڑکیا۔ انہوں نے پوچھا کون؟ ہوں اگر کوئی تواڈے پنڈ دا بندہ ہوئے میں بوہا کھڑکاواں تو پوچھے کون ہے تو میں اگوں دساں تے انہیں حیرانی ہونی ہے یہ ساڈے وال کدے آئے؟ اس علاقے دے جڑے اللہ دے ولی ہے انہاں بوہا کھڑکایا تے اگوں حضرت بشر پوچھے اب کون ہے؟ انہاں جدوں نام لیا تو انہاں نے حیرانی ہوئی، انہاں آکھیا سرکار تسی ساڈے بوہے تے کدے؟ انہاں آکھیا میں اللہ دا پیغام لے کے تیرے ال آیا، میں اللہ دا پیغام لے کے تیرے ال آیا تے حضرت بشر نے پیراں وچ جُتی کوئی نہ پائی، با میں گناہگار ال میرے رب دا پیغام آیا۔ وہ جُتی بغیر جُتی تو ننگے پیری گئے، جا کے دروازہ کھولیا تے اگے وہ اللہ دے ولی انہاں دے علاقے دے کھلوتے تے انہاں پوچھا بھئی آپ بھئی گل کر اللہ دے سونیا بندیا میرے کو کی پیغام ہے؟ تے انہاں آکھیا اج تو اللہ دے پاک نام دی تعظیم کیتی، ہن انہاں دے کاروبار دا سارے دا تانوں پتہ پینا کوئی مڑ ہن انہاں دی نیکی ہے وہ صرف وہ کاغذ اُتے دریا جی دے تے اللہ دا نام لکھیا ہے، یہی نیکی نہیں انہاں او کاغذ اتاں تو رکھیا ہے تے مالک تیرے نہ راضی ہو کے تے تینوں اپنے دوستاں وچ شامل کر لیا۔ حضرت بشر نے اس سے ویلے شراب خانہ ڈا چھڑیا تے شراب تو توبہ کر لئی تے ساری زندگی جُتی نہیں پائی۔ کسے پوچھا حضرت جُتی کیوں نہیں پاندے؟ فرمایا جدو سنیا یار دا آیا ادو پیراں وچ کوئی نہ آئی، ہن وہ حالت چنگی لگدی ہے بون جی نواں جی میں یار نو پسند آیا۔ عزیزان من اے گل بابا جی باؤ فرما دینے کہ پھول کے دفتر بدیاں والے تے در تو دھکنا مینو ہو میں وچیڑے گناہ نہ ہو دے تے تو بخشیں دوں کہنو ہو۔ بس بھائی آپ دلیر نہ ہوئے گناہ سمجھے وہ ہو گیا تے اپنے مالک تو ڈر جائے جس ویلے اس ویلے سائیں راضی ہو جاندہ ہے تے جی راضی ہون لگے تے اتنی ساری گل تو ہو جاندہ ہے۔ حضرت عمر کے زمانے دا ایک واقعہ، ایک بندہ شراب دی بوتلاں دو ایک دے دار کے جاوے پیا اگو حضرت عمر بے انہوں نے فرمایا ادھر ان پتہ لگ گیا آج پھنسے، اس اللہ کی دعا کی تھی یا اللہ جی آج بچا لیں تو میں اگو توبہ کرتا۔ آپ نے فرمایا کیا ہے؟ اس نے کہا جی سرکہ ہے۔ جھوٹ بولے سرکہ جی آپ نے شک سی و شرکہ نہیں۔ انہوں نے فرمایا لے آؤ، انہوں نے جو کھول کے سنگیا تو واقعی سرکہ۔ آپ نے فرمایا یار سرکہ یہ لے جا، وہ بندہ رون لگا۔ حضرت عمر پوچھا ہے روندہ کیوں؟ وہ سا کہا جی روندہ اس تو ہاں با میں گناہگار بندے اتھے کھلو کے وہ دے کے دعا کیتی ہے، دو پیر اجے نہیں چاہے تے اس میری دعا نار میری خواہش تے شراب نو سرکے تو بدل چھڑیا جڑا اوندہ ہو جائے اوندیاں کتنیاں مندہ ہونا ہے تے روندہ میں زندگی لگا چھڑی ہے اس سے دور رہے۔ تو بھائیو مایوس اپنے رب دی بارگاہ چوری ہونا چاہیے۔ کلین شیپ بھی مسیحتے آوے، داڑھی منڈا بھی مسیحتے آوے، پینٹ والا بھی مسیحتے آوے، گناہگار بھی مسیحتے آوے، بھائی جیڑا بندہ بھی مسیحتے آوے، کسے نو حق نہیں کہ وہ نہ کہ تیری کیڑی نماز ہے، پتہ نہیں کی دی قبول کر لگا، پتہ نہیں وہ کی دی قبول کر کے دے ناراضی ہو جائے تو میرے تو بھی سونا ہوئے۔ سان لگے با سونے کپڑے آڑا تے سونی ٹوپی آڑا تے سونی جتی آڑا جیڑا یہ بڑا کرماڑا یہ کوئی پتہ نہیں بکیڑا مالک نو بڑا پیارا لگدا ہے، ہو سکتا ہے کوئی گناہگار ان جھکدا ہوئے تو ان وہ دوجیاں سارے تو پیارا پیا لگدا ہے۔ لہذا بھئی یہ کوئی بندہ نہ آکھے فلانا مسیحتے کیوں جانتا ہے، فلانا کی لین گیا ہے، ساڑھے کوڑے اختیار ہی نہیں جی دا گھارے اوس حساب لینا ہے۔
جڑے گلاں اللہ بندیاں دے بارے پوچھنیاں نے وہ سان نہیں پوچھنیاں چاہیے، جڑیاں اللہ پوچھنیاں نے وہ بندے کیوں پوچھتے؟ سان او سوال بندیاں تے کرنے چاہیے جڑے ساڈے بندے نے، جڑے اللہ دے بندے نے وہ سان نہیں پوچھنے چاہیے، انہاں تو انہاں دا رب آپے پوچھ لے سی۔ سان کوشش یہ کرنی چاہیے پتر کہ جس ویلے ٹائم موقع نیکی دا لب جائے فوراً کر لو، انجی سمجھو جی میں قید شیطان دی چاہ کسے ویلے تھوڑی جی کنجر ڈھلی کرے تو اس سے ویلے نیکی کر دینی چاہیے۔ آج کل بجیا ہے پتہ ہے شیطان آتاں ہی تسی بھی زیادہ آ گئے ہو جے نہ بجیا ہوں تو کئیاں بیلیاں بھا لینا اس میں چھڑ پر آؤ دے کی لین جانے آئے نا راشد سے تو لگا کھڑا ہے وہ بج آیا ہے تو ان دی غیر حاضری کئی بندے ہوں دے دورہ بنا ہو گیا آج ہے جو کوئی ایک من بندہ اندہ ہے وہ شاہ جی سنی حدیث نظور دی سلسلت الشیاطین میں رمضان شیطان بات جاندے میں کیا ہو حدیث ہے انجی ہے تو اسے کہا میں مڑ کیوں نہیں ہوگا بسی توجہ کی وہ جو بجی آیا تو میں مڑ بھی کوئی نہیں ہوتا نہ میں پہنا ہوتا نہ میں ہونا ہونا میں نے کہہ رو کے آیا میں کہا بھئی جٹا تو فیصلہ مسئلہ وہ پوچھیا جی دا میں نے بھی جواب کوئی نہیں ہوگا تے یہ آندا ہے تو میں تھوڑی پتا نہیں تے یہ آندا ہے نا میں تھوڑی پتا نہیں تو آپ سمجھ بجے بجے مڑو کی میں آؤں گلے دی سمجھ آئی ہے کوئی نہ وہ بجے مڑکی میں آؤں بجے من پتہ نہیں تو کیڑی پارٹی چنجڑا نہیں ہوتا مطلب میرے بچوں کی ہے میرے بھائیوں کی ہے کہ جدوں وقت ملے نیکی کرن دا بیٹا کبھی زندگی سے موقع آ جائے تو گھسایا نہ کرو فوراً نیکی ہو سکتا ہے کہ نیکی مالک منظور کر اس ایک تے پار کر چھڑے اے او دی پسند دی جانے مانے گل او دے راضی ہون دی پتر گل اکثر بندے پوچھتے نے بندہ نیک بننا چاہے تو کی کرے بیٹا جی نیک بنن دا کلیا ہے میں نیکاں دے نال دے نیک بننا چاہندے ہو تے نیک بندیاں کول بانا شروع کر دو جیسی مجلس دے اندر انسان باندھا اٹھدا ہوئے ویسی خصلت پیدا اور ایک بات اور سنو جڑا بندہ عقل مند بننا چاہے وہ عقل مند بندیاں دے کول بے وقوف لوگاں دے کول بان نال عقل دی رفتار گھٹ جاندی ہے عقل والیاں کول بہن نال عقل دی رفتار ود جاندی یاد رکھ لو اے گلاں سونے دے پانی نہ لکھن والیاں نے جیڑیاں تانوں پیا دسنا انہاں یاد کر لو عقل تیز ہوندی ہے عقل والیاں کول بان بے وقوف لوگاں قربان نال احمق لوگاں قربان نال بندے دی عقل وچ فرق آ جاندا ہے فطور پیدا ہو جاندا ہے سوچ دا زاویہ بدل جاندا ہے وہ بندہ اور گلاں تے پے جاندا ہے نیک لوگاں قربان نال دل نیکی دی طرف مائل ہوندا ہے گناہگاراں قربان نال دل گناہ دی طرف مائل ہو جاندا ہے کوشش کرو ڈھونڈو بندے جڑے اللہ دے نیک بندے ہون کچھ وقت جا کے انہاں کول تھوڑا جا بیٹھا انہاں دی صحبت جویں آ تسی آئے ہو تسی سن پھر نیک ہی سمجھے تے آ گئے اب کچھ دیر اوتھے بیٹھ گئی تے کمال کوئی گل تو لب نہیں جاتی تو بھائیو گل اج اس یہ سمجھیے کہ ترکڑی دے چھاپے کتنے نے دو ایک کے گناہ والا او ساڈے کول آپے بھری جانا ہن بھرن دی لوڑ کوئی نہیں نیکیاں سی اپنی ہمت نال بھرنا او کوئی نہ کوئی نیکیاں کر دے رویا کرو مالک ویکھو کڈی کرم نوازی کیتی ہوئی ہے ساڈے تے اللہ با گناہ والا جیڑا پلڑا ہے او بھرینا ہے گناہ نہ تے رسول اللہ فرماندے سبحان اللہ تملأ المیزان جس ایک باری سبحان اللہ کی ایک دارن ہوندی بھری جانی نیکیاں نال ہوندا ایک چھاپا پورا بھری جانا ایک باری سبحان اللہ کھلا وہ دو ساڈے تے کرم بھی تے ایڈے ہی کیتے اس نال نہیں تے شیطان نال اسی لڑ سکدے ہیں
शैतान जदों अल्लाह सोने उन्होंने कढ़िया ना अपने घरों ते उस आख्या भई अल्लाह मैनूं मुड़ा इतना चिर मैं इबादत की है जन्नत ते देनी कोई नहीं तो जी मैं इन्ना चिर तेन इबादत की ओदा कोई दे अल्लाह फरमाया मांग उस आख्या एक तो मैनूं मोहलत दे इला यौमिद्दीन क़यामत तक मैनूं मोहलत दे मैनूं मौत ना अल्लाह फरमाया मोहलत दे छड़ने ताकत भी दे छड़ने तो करनी की आ उस आख्या मैं तेरे बंदियां राह तू हटाना है अल्लाह फरमाया जा तेन ताकत भी दी मोहलत भी दी ते हटाएंदा रही जिसले तौबा कर ली उन्हें मैं मुड़ छड़ दे तू उन्होंने राह तू हटा के गुनाह करने उन्होंने तौबा की तो मैं मुड़ माफ कर छड़ ये उदू ही गल साडे फायदे की हो गई बस मुड़ आखना मालक राजी हो जा उस मुड़ राजी हो जाना है निकम्मे मुड़ असी नहीं बड़े जी इन्ना भी ना आखी वे भैया अल्लाह असी गुनाहगार सन माफी दे छड़ी इन्ना ध्यान रहना चाहिए ना भैया अल्लाह असी बड़े गुनाहगार हैं साडे नाल राजी हो जाई माफी दे तो जे वड्डे वड्डे आ गए मां अबदना का हक इबादत या अल्लाह जिवें तेरी इबादत दा हक आ उंज नहीं पिया हुंदा राजी हो तू ही रहमत नाल तू ही राजी होना है सब तू उंज नहीं पिया हुंदा बाबे फरमाते ने दरवेश कामल मियां मोहम्मद भाई साहब फरमाते ने मैं अन्नी ते तिलकने रस्ता क्यों कर करा संभाला तके देव वाले बोते तू हाथ पकड़न वाला एक बंदा ना होवे दूजा राह तिलकण होवे तो उदू धक्के बंदे देन मुड़ बंदा पार जाए तो किवें ये गल बाबियां कीती है बाबे आंदे ने मैं आयनी तिलकने रस्ता बंदा ना हो कोई किसी अखी वाले का हाथ फड़ ले रमज की गल है समझो मैं की आख्या है बंदा ना हो जिद्दी तिलकन भी होवे वो किसी अखी वाले का हाथ फड़ लेना तो मुड़ डिगदा बस वो अखी वाला वेख के तो हाथ फड़ लेना चाहिए वो अखी वाला बंदा ढूंढ लो जिन तुआन लगे बा अखी वाला बड़ी बाजार मुहब्बत वाले कोई राहबर लेके सुआ दरिया की कदी तरह कोई पता कोई नहीं बस सुआ की नहीं सकते जिले दरिया लांदा है उसले उस बंदे सुआ सदे जो वेख लेंदा बई इत्थों लंघ जाइए पिछे मुड़ जिन्ना चढ़े तो लंघना हो पुछते हैं भाई इतने कोई सुआ आया तो पुछ दो कित्थों लंघना उन्हें आखी को नहीं होंदियां वो जड़ा पुछदा है सूए तू कित्थों लंघा डुबा ना उन्दियां अपनियां कोई नहीं वो आंदा है मेरियां भी हैं पर इन अंदर दे राज दा पता है बस वो जिन अंदर दे राज दा पता होवे वो बंदा ढूंढ लिया जे वो अखी वाला सूआ ढूंढ लिया जे बाऊ फरमांदे ने बड़ी बाजार मुहब्बत वाले कोई राहबर लेके सूआ हो तेरा बेड़ा पार हो जाए प्यारे संगियो प्यारे लीलो बाबे आंदे ने मैं आयनी ते तिलकने रस्ता क्यों कर करा संभाला तके देवन वाले बहुते तू हाथ पकड़न वाला लो जी बाबे टाइम घड़ी का पूरा हो गया अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन व अला आलिहि या मालिक मौला अपने महबूब दा सदका इन्हां संगियां दी महफिल अपनी बारगाह च कबूल कर या मौला बीमारां नूं सेहत अता करी भुखियां नूं रिज़्क अता करी तंगदस्तां नूं ये बच्चे जिन्हां ये महफिल कराई है मेरे रब्बा अपने महबूब दा सदका उन्होंने माँ बाप नूं दा इसाले सवाब फौत होने वाले करने कबूल जितने भाई संगी आए ने
انہاں دے ماں باپ زندہ جڑے نے انہاں نوں بھی جنت دے، جڑے فوت ہو گئے انہاں نوں بھی جنت دے۔ یا اللہ ساڈے استاد، ساڈے ماں باپ، ساڈے بیلی، ساڈے یار، ساڈے سجن جڑے فوت ہو گئے دنیا تو ٹر گئے نے، یا اللہ انہاں ساریاں واسطے اسی چنگی محفل وچ بیٹھے ہاں تے دعا پہ کرنے ہاں انہاں جنت عطا کر۔ یا اللہ بیماراں نوں صحت عطا کری تے بھکھیاں نوں رزق دیں تے بے اولاد نوں اولاد تے تنگ دستاں دی تنگ دستی دور فرمائی تے اپنا فضل تے اپنا کرم تے اپنی رحمت فرمائی رکھی۔ یا اللہ نبی پاک دے دین دی ترقی کری تے بول بالا کری۔ یا اللہ دولت دے شر تو بچائیں، مال دے شر تو بچائیں، شریراں دے شر تو بچائیں، حاسداں دے حسد تو بچائیں، اپنا فضل